امام دیاں کجے تھرو آ گئے فرمایا بولیا چلیا معاف کرے آجے زینب تیرا ویر ٹر چلے آؤ اپنے پردے دا خیال رکھنا ہی سیدہ زینب بھی رونے لگ پیاں بی بی شہر بانو بھی رونے لگ پیاں حضرت ام ربا بھی رو رہیاں حضرت ام لیلہ بھی رون دیاں نے فرمایا اجے رونا اجے رون دے بڑے بہلے ہونے نے فرمایا میری سواری خالی ہونی ہے سکینہ بابا بابا کہہ کے رونا ہے ادھوں رو لے آ جائیں فرمایا جدوں خیمیاں نے اگا لگ جان گیا ادھوں رو لے آ جائیں جدوں زین العابدین زنجیراں پائیاں جان گیا ادھوں رو لے آ جائیں فرمایا جدوں سرنے دے دیاں نوکاں تے چڑھنے نے ادھوں رو لے آ جائیں میرے امام خیمے جو نکلن لگے خیمیاں دے اندر کوہراؤں مچ گیا شہر بانو اکبر دی لاش تے لیٹ گیا فرما دیا اکبر اٹھ بابا ٹر چلے نہیں امام علی مقام نے خطبہ ارشاد فرمایا 9 اور 10 محرم دی رات خیمے دے اندر ارشاد فرمایا کہ یزید دی دشمنی میرے نال توہاڈا او دے نال کوئی ظاہری طور تے میرے تو علاوہ کوئی اختلاف نہیں آپ نے ارشاد فرمایا کہ میں تہانوں سارے نو اجازت دینا کہ چلے جاؤ پتہ نہیں یزید نے صبح کی کرنا ہے مگر آپ نے فرمایا کہ تسی انج کرو چلے جاؤ میں تے میرے پتر قربان ہون لئی تیارہ میرے ویر قربان ہون لئی تیارے پر تسی جاؤ کیوں اپنے بچے یتیم کرنے فرمایا میں تہانوں اس سارے نو تسلی دینا کہ قیامت نو نانے دی شفاعت لے کے دیوا گا کوئی نہیں اٹھیا امام علی مقام نے فرمایا عباس ذرا چراغ بجھا دے چراغ بجھ گیا تھے اندھیرا ہو گیا تھے آپ نے فرمایا جڑا میرے سامنے نہیں جانا چاہتا وہ اندھیرے چ چلا جائے آپ نے فرمایا اندھیرے چ میں ظاہری طور تے پتہ نہیں لگنا کون اٹھ کے گیا ہے فرمایا چلے جاؤ میں اجازت دینا اپنے اپنے گھر چلے جاؤ تھوڑ دیر دے بعد جدو امام علی مقام نے فرمایا عباس چراغ جلا دے عباس علمدار نے چراغ جلایا تو میرے امام نے دیکھا کوئی ایک بھی نہیں گیا بولیا جے سبحان اللہ انہاں وفاداران دی وفا کے بولو سبحان اللہ فرمایا جاندے نہیں عرض کی تھی سونے آپ وہ بلبل ہی کہا دا جڑا پھول ہوئے تے آوے ہی نہ تے سونے آپ جڑا چراغ جلدے نو چھڑ کے چلا جائے او پروانہ نہیں ہوندہ تے عرض کی تھی سونیا حسین ورگا مشوق سامنے ہوئے تے عاشق اٹھ کے چلا جاوے او عاشق نہیں ہوندہ عرض کی تھی سونیا میں نہیں جانا کسے بھی آکھا حضور اسا نہیں جانا پر غور کریا جے میرے جملے تے میرے امام نے فرماسی عباس چراغ بجھا دے تے بعد فرمایا عباس چراغ جلا دے کیونکہ امام نو پتہ سی سارے ٹرب گئے ہون میرا عباس تے بیٹھا ہی ہوئے گا او دی وفات اتنا مانسی فرمایا عباس چراغ جلا دے اندھیرے جو سارے بھی ٹوڑ جان میرا ویر عباس تے بیٹھا ہی ہوئے گا اتھے ایسے ایسے وفادار سن یہ یوسف علیہ السلام دے بھائیاں والے بکھئے تے زمانے چے مشہور ہو جانا سی کہ پراواں نے پران کھوچ سٹ دیتا لوگاں دا پراواں دی محبت مان اٹھ جانے سن میرے ملت دے نوجوانوں پر جدو مصر والے بکھئے تے یوسف دے پراواں نے کھوچ سٹیا پر جدو کربلا وال ویکھیے تے حسین دے پراواں نے بازو کٹا دیتے پتہ لگیا مصر وال ویکھیے تے ویر ویران دے ویری ہوندے تے کربلا وال ویکھیے تے ویر ویران دیاں باواں کربلا چ ویران نے ویران دے مان ہی رکھ لے کدرے لوگاں دے مان ہی نہ ٹوٹ جاون ایسی وفا کربلا چ نظر آ دیئے میری ملت دے نوجوانوں 9 تے 10 محرم دی رات پیاس لباں تے وے میرے امام اپنی تلوار مبارک آپ خیمے دے بار بیٹھ کے نا تے صاف کر دینے تے عربی دے شیر پہ پڑھ دینے تے عربی دے شیر اچ فرمارے جا نہیں دنیا جا میں تینوں چھڑ کے چلے ہاں تو کدے کسے نال وفا نہیں کیتی جن نے تیرے نال یاری لگائی او دے نال ہی دھوکا کیتا ہی فرمایا جا نہیں دنیا میں تینوں چھڑ کے ٹر چلے ہاں اچانک میرے امام نے لگیا کہ جی میں ٹھنڈی جی مدینہ دی ہوا آئی ہے میرے امام نے مڑ کے دیکھیا تے اے ہوا حضرت بی بی زینب اپنے دوپٹے دے نال ویر نو پی دے دیئے آکے بہن نے ویر دے کندے تے ہاتھ رکھیا تے فرمایا کیوں ایڈے دکھی شیر پہ پڑھنا ہے کیوں ایڈا دکھی ہے
امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے اٹھ کے اپنی بہن سینے نہ لایا، اس طرح کر کے جدو تلوار دے نال آپ نے دستے دے نال ٹیک لگائی تے اونگ آئی، بہن پوچھ دیئے تینوں امی دی قسم انہوں سچی دسی کی ہویا، سر تے ہاتھ رکھ کے فرمان لگے میری اکھ لگی تے نانا نظری آئے نے، میں نے انج لگا جی میں نانا جان دی گودی چ چھوٹا جا بچہ تے نانا محبت تے پیار کر رہے تے نالے فرما رہے پترا سویرے ذرا صبر کرنا ہے، او جڑیاں بشارتاں میں 50 سال پہلے دیندہ رہا پترا انہاں بشارتاں دے سچ ہوندہ ویلا آگے سویرے صبر کریں جدو اکبر دی لاش چکنی پوے تے جدر جامیں سویرے ان اللہ مع صابرین دے ورد کردہ جامیں 9 محرم دی رات گزر رہی میرے امام ایک خیمے چجا رہے ادھر بھی قرآن دی تلاوت ادھر بھی نفل ادھر بھی تلاوت ادھر بھی نفل چھوٹے چھوٹے بچوں نے قریب بٹھا کے شہزادہ علی اکبر قرآن دی تلاوت سنا رہے اور میں تے تساں قاری صاحب کو قرآن پڑھیا انہیں تے فاطمہ کو قرآن پڑھیا سی اس ماں کو قرآن پڑھیا جنہیں محمد قرآن پڑھیا سی انہیں تے قرآن دیا تلاوتہ دیا کیا باتا پانی مک گیا انہیں تے خیمے جو کھانا مک گیا پر نہ تلاوت مک دیئے تے نہ نماز مک دیئے نمازی جہاں چ بڑے آئے پر انج دا نمازی کون ہے وہ ساری دنیا دے دکھ آگے پر نماز نہیں جا رہی سجدہ نہیں جا رہا تلاوت نہیں جا رہی امام نے دیکھا سارے اپنے اپنے خیمے تے تلاوت قرآن پہ کر دینے آپ نے دیکھا سارے نماز پہ پڑھ دینے تہجد دی نماز دا ویلا میرے امام نے فرمایا اکبر بیٹا تو میری فوج دا سپاہ سالار ہیں جا پترہ ذرا میدان جہاد دا جائزہ تے لے کے اکبر گئے آکے روندیا جپا مار کے چیخا مار کے روئے فرمایا کیوں رونا ہے عرض کی تھی بابا میں بیخ کے آیا کربلا دے تپ دے میدان کہ ایک عورت مائی چٹے رنگ دی چادر لے کے کربلا دی ریت صاف کر دیئے نالے تنکے چک دیئے نالے روڑ چک دیئے نالے رو دیئے میں پوچھے مائی جی کون ہو تے مائی رو دیئے جواب نہیں دیں دی امام حسین نے پتر نو سینے لایا فرمایا پترہ مائی کون ہے میں دساں عرض کی تھی بابا کون ہے فرمایا تیری دادی زہرا آئی ہے تیری دادی تے میری امی فاطمہ آئیاں حضور یہ دادی جان کے در آئیاں فرمایا جدو مدینیوں ٹلیا سا تے ماں دی قبر تے آخری حاضری دیتی تے میری اکھ لگی تے میں خواب جو ویکھیا میں امی دی گودے چ لیٹے ہاں تے امی فرما رہی ہیں سن پترہ صبر کریں جدو کربلا چ تیری لاش ڈگنی ہے نا تے پتر میں ویکھاں گی تے ادو پتر تڑپاں گی پر میرے پترہ یاد رکھی جدو سواری تو زمین کی آمیں گا تھلے فاطمہ دی جولی ہوگے گی فرمایا میری امی روڑ چکن آئیے کہ جڑ سویرے میرے پترہ نے زخمی ہو کے گرنا ہے کہ کوئی روڑا میرے پتر دے زخمہ میں چنا چوب جاوے اوہ ماما ہی ہوندیاں نے میری ملت دے نوجوانوں فجر طلوع ہوئی 10 محرم دی خونی فجر طلوع ہوئی ان میں کیڑا رنگ دیواں دشتے بلا کو عرش کا سینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا اور ذرے کو نجف کا نگینہ بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا نوجوانوں اکبر دی لاش بھی چکے لے آئے ابا آدھے کبادو ایتھے ملے آئے کوتھے ملے آئے انہوں محمدیاں لاشاں بھی چکی آئے قاسم دیاں پسلیاں ٹوٹ گئی آئے نوجوانوں اور بھی شہیدیں ہو گئے وہاں بن عبداللہ قلبی بھی چلے گئے بچپن دا یار حبیب ابن مظاہر بھی گیا آئے نوجوانوں پتر بھی دیتے بانجے بھی دیتے ہیں جدوں امام حسین تھی اپنی باری آئی میرے امام نے نانے دی دستار رکھی
سیدہ زینب فرما دیا ویرا یہ کیڑی دستار ہے؟ فرمایا باجیوں دستار جڑی بن کے نانا میرا آج کرن گیا سی آپ نے جڑے ویلے جبہ پہنے آؤ عرض کی تھی ویرا جبہ کیڑا آئی؟ فرمایا جبہ بے جڑا ویرا حسن پہنے کے گئے آپ نے اپنی کمر سے پٹکا بندھے آؤ عرض کی تھی پٹکا کیڑا آئی؟ فرمایا امیر حمزہ سید الشہداء آئے تلوار پکڑی ویرا تلوار کیڑی آؤ؟ فرمایا بابا مولا علی دی ذوالفقار ہیں نوجوانوں امام ایڈے سونے لگ رہے بین بے کے کہن لگی ویراؤ اج دولہ پہ لگنا ہے امام دیاں کجے تھرو آگئے متھا چمے کے فرما دیا نے پترہ واری نہیں رویا اپنی واری کیوں رویا ہے میرے امام نے بہنوں سینے لایا فرمایا اکبر نو میں ٹورے آؤں قاسم نو میں ٹورے آؤں عباس نو میں ٹورے آؤں فرمایا رونا جدوں میری واری آئی ہے فرمایا میں نو ٹورن والا ہی کوئی نہیں میری کنڈ دے تھپکی دینا والا کوئی نہیں فرمایا میں اس واسطے رونا کہ جد میرا نبی نو ہوئی جبریل براق لیا جد علی والے خیبر چلے نبی پاک نے آپ چڑھا آج کوئی نہیں بگا پکڑن والا جدوں وار حسین دا آیا پھر خیمے بچوں نکلی زینب اس برکا منہ تے پایا پکڑ رکاب گھوڑے دیا آنکھیں لے چڑھ امڑی دیا جایا اس دین دیا دمتان تو صدقے جاواں جنہیں مدینے تو کربلا تک کربلا تو ملک شام تک ملک شام دے قید خانیاں تو مدینہ طیبہ تک ویر دا ساتھ نہیں چھڑے آؤ او بینہ دیتے ویران دے نال زمینہ دے مقدمے نہیں مقدے اس بین تو صدقے جاواں جنہیں پتر اپنے ویر تو قربان کیتے ہیں تے متھا چوم کیا کیا ویران تو تے پتر دین تمہارے نے میں پتر ویر تمہارے نے اس بین دے حوصلیاں تو صدقے جاواں عورتاں جتھے بین کر دیاں نے زینب تھے سجدے پہ کر دیاں اس سیدہ زینب دی عظمت نو سلام کراؤ امام نے جاندی وری بین دے سر پہ ہاتھ رکھے آؤ فرمایا بولیا چلیا معاف کرے آجے زینب تیرا ویر ٹر چلے آؤ اپنے پردے دا خیال رکھنا سیدہ زینب بھی رونے لگے پیاں بی بی شہربانو بھی رونے لگے پیاں حضرت ام ربا بھی رو رہیاں حضرت ام لیلہ بھی رو دیاں نے فرمایا اجے رونا اجے رون دے بڑے بھلے ہونے نے فرمایا میری سواری خالی ہونی ہے سکینہ بابا بابا کہہ کے رونا ہے ادھوں رو لے آجیں فرمایا جدوں خیمیاں نے اگر لگ جان گیا ادھوں رو لے آجیں جدوں زین العابدین زنجیرہ پائیاں جان گیا ادھوں رو لے آجیں فرمایا جدوں سرنے دے دیاں نوکاں دے چڑھنے نے ادھوں رو لے آجیں میرے امام خیمے جو نکلن لگے خیمیاں دے اندر کوہراؤں مچ گیا شہربانو اکبر دی لاش تے لیٹ گئیاں فرما دیا اکبر اٹھ بابا ٹر چلے نی سیدہ شہربانو رو دیاں نے فرما دیا بے زین العابدین پتران اٹھ بابا ٹر چلے نی زینب رو کے فرما دیا نے کہ میرے پتروں اٹھو تے ماموں ٹر چلے جے ماموں نو جاندیاں روک لو حضرت ام فروا فرما دیا نے بے قاسم پتران اٹھ چاچو جا رہے نہیں اٹھ چاچو نو روک لائے نوجوانوں انج لگے آؤ حسین قافلے والوں کی جا رہے ہیں
جی میں جسم سے روح نکل کے جا رہی، جی میں پھلاں دیاں خوشبوئیں نکل کے جا رہی ہوں۔ امام علی مقام خیمے چوں نکلن لگے، مڑ کے فرمایا میرا آخری سلام ہے، اولاداں والے ہو کماں تے جاندے ہو، سویرے بچے تے بچیاں پوچھ دینے بابا کتھے چلے ہو، تسی کہندے ہو میں کام تے چلے ہاں، تے دھیاں پوچھ دیاں ابو کدوں آؤ گے، بابا کدوں آؤ گے، جدوں حسین خیمے چوں نکلے خیمے والیاں بھی پوچھے ہوئے گا لاجپالا کدوں آؤ گے، میری ملت نوجوانوں چیخاں نکل گئیاں، فرمایا حسین دا آخری سلام ہے۔ میرے امام جڑ ویلے خیمے چوں نکلن لگے، اچانک آواز آئی لاجپالا امی دا واسطہ اجے نہ جایا جے، مڑ کے بکھیا حضرت ام رباب دی آواز، فرمایا رباب کیوں بلا نہیں ہے، عرض کی دی لاجپالا سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی، جاندی وار بیٹی نو ہوش کرا جاؤ، میرے امام نے بیٹی نو سینے نہ لگایا ہو، او دیاں والے ہو او دعا کرو کو یتیم نہ بے، میرے امام بیٹی نو سینے لگے رو رہے، او بچی جڑی مدینہ تو کربلا تک ہی نہیں روئی، او دے سامنے آواز دے بازو کٹے گئے نہیں روئی، قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں نہیں روئی، اکبر دیاں بوٹیاں ہو گئیاں نہیں روئی، او روئی نہیں کدرے پاپا نہ رو پین، پر جدوں پاپا ٹر پین او دے سارے سفر دے بندن ٹوٹ گئے، سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی، امام سینے لا کے فرما رہے، فرمایا سکینہ نہیں دیئے اٹھ پاپا ٹر چلے نہیں جان دیوار بابا کہہ لیں، ساری زندگی بابا کنوں آکھیں گی، بیٹی اٹھ جا بابا ٹر چلے نے، شمر دی آواز آئی، حسین جلدی کر بار آؤ، میرے امام نے سکینہ نو زینب دی گود رکھے آؤ، فرمایا میں ٹر چلے آؤں، میری سکینہ دا خیال رکھے آجے، سواری تے بیٹھ کے آپ نے انہوں ایڈی ماری، سواری ٹر دی نہیں، فرمایا ایک وار منوں کربلا لے جاؤ، میں وعدہ کرنا تینوں کسے دی لاش نہیں چکنی پوے گی، سواری مڑ مڑ کے خیمے والویخ دیئے، اولاداں والے ہو میرے امام نے مڑ کے بیکھے آؤ، امام دی بیٹی سکینہ نو ہوش آ گیا ہے، نکے نکے آتے جوڑ کے خیمے دی اوٹ کھڑی ہے، کہندی ہے جے نہ جایا جے اجے سکینہ رج کے بیکھے آئی نہیں، میرا بھی رکبر لے کے گیا ہے واپس نہیں آیا، میرا چاچا عباس گیا نہیں آیا، بابا لے کے نہ جائیں، میں بابا نل بڑیاں گلہ کرنی آوانے، میرے امام سواری تو نیچے آ گئے، سکینہ نو سینے دے نال لا لے آؤ، فرمایا بیٹی سکینہ ندیے چپ کر جائیں جو نہیں کریدا، سکینہ بھی نکے نکے ہاتھ جوڑ لے، کہن لگی بابا پردیساں وچ لے آکے دیاں نال بھی انج نہیں کریدا، فرمایا سکینہ میں پانی لے کے آنا، سکینہ گھٹ کے جپا مار لے آؤ، کہن لگی بابا نہ جایا جائیں، میں پانی بغیر رہ سکنی ہوں، بابا بغیر نہیں رہا جانا، فرمایا سکینہ بیٹی گودی چے بہ جاؤ، کہن لگی بابا ابو کنوں اکھاں گی، کدے نال مدینے جاواں گی، بابا کدے سینے تے سواں گی، فرمایا نہیں سکینہ امی نال سو جائیں، کہن لگی بابا امی نال تے اصغر سوندا ہے، فرمایا نہیں دھیے مدینے دیاں گلان ہے، فرمایا ہن تو قانون بدل گئے نے، تو امی نال سویا کریں گی، اصغر قیامت تک بابا نال سوئے گا، بچی نے نکے نکے ہاتھ جوڑے، کہن لگی بابا یہ جانا ضروری ہے، جاندیاں دس جاؤ یتیم کنوں آنکھ دینے، فرمایا سکینہ کیوں پوچھنی ہے، کہن لگی بابا خیمے جو سارے پہ آنکھ دینے،
تھوڑی دیر بعد سکینہ نے یتیم ہو جانے فرمایا نہیں سکینہ جیدہ باپ مر جائے وہ بچہ یتیم دیں سکینہ گھوٹ کے جب مار لے آؤ کہنے لگی بابا یتیم نہ کرے آ جائیں بابا یتیم نکران چبے کے روندین یتیم دیوارہ نہ لگ جاندین بابا یتیم نو پچھ دائی کوئی نہیں بابا میں یتیم نہیں بننا بابا کنہ دھیاں دے باپ مر جان اوتے ویران کھلے ہوں دیاں ہونے کتھے جاواں کی ویر بھی ٹر گئے میرے امام سینے لاکے رہی جا رہے فرمایا زینب خیمے چلبا رہا سکینہ نو خیمے چلے جاؤ کتنے آسمان پھٹ کے زمین تنائے آ جائے سید زینب کھچ کے سینے نلیوں تارے آؤ کہنے لگی پھپھی اماں دو گڑیاں بابا بیخ لین دے تینو ویر نہیں لبناؤ مینو بابا نہیں لبناؤ سیدہ زینب خیمے والے جا رہی ہوں فرما دیئے شالا مرننا کوئی ویر کسے دے نہ ہون نمانیاں بہنا جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا ادھر امام خیمے جو نکل کے جا رہے آسمان دیاں حوران دیاں چیخا نکل گئیاں فرشتے رون لگ پہ امام نے آخری باری آسمان بل بکھے آؤ فرمان لگے جنہ دکھاوے دل پر راضی سکھیوں نہ تھی بارے دکھ قبول محمد بخشاؤ راضی رہن پیارے نوجوانوں پھر تیران دی بارش آ گئی سارا بدن حسین سخیدہ یہ تیران نال مرتا پھر بھی سید ریند تتینے نیت نماز کھلوتا میرے امام گھوڑے تو زمین والے آرے اکھاں بچے اچھ روئے آئے شمر کہن لگا پترہ والی رویا نہیں اپنی بار کیوں روئے آئے فرمایا ظالموں عباس نے ڈگ دیا منو آواز ماری قاسم نے ڈگ دیا منو آواز ماری اکبر نے ڈگ دیا منو آواز ماری فرمایا میں کنو آواز مارا او ظالموں خیمے دلے کر دیتے ہیں اچانک ایک سفید رنگ دی جھولی ظاہرے ہوئی لدے آوازیں آئی آ جاوے پردیسی پتراؤں میں چکلواں بچیں جھولی شالا جان دوزخ بچ سامارے جنہ لاش مٹی بچیں رون